یہ دیکھو بلسان دا درخت ہے ماشاءاللہ جی، دی بڑی تعریف سنی ہے آج ماشاءاللہ ایسا کو لب گئی ہے، تو لہذا آج دی خیر کہنی چور کٹی وڈی کھڑن تے بنے دے کھڑن. اے ذوالفقار بھائی ہے، حنیف بھائی ہے، تے اے جناب اپنا آدھا نا کیا دورا جلیل احمد جی، رحیم یار خان تو ہیں دوست ہیں اپنے، تے انہیں بڑی شفقت کی تھی سارے ہوتے. اللہ انہیں کو خوش رکھے، اللہ تعالیٰ جزائے خیر دے انہیں کو، تے 5 وقتی نمازی بناوے. تے بڑے ماشاءاللہ خوشی ہوئی. یہ دیکھو پٹی کھانے تازہ یہ دے دے پہ کٹا ایسے تے نال ہی شیرہ نکلدا پہ لکڑی چو. سارے دوستوں واسطے کٹ گئی دے بئی پارٹی واسطے بھی کٹ گئی نا کوئی گل 2 3 4 جڑے بچن والو جویں چا صاحب بڑے نے لکنے ویسا. ہاں اہم ہوندے اے والے اکثر بندے ہی ہو جے کھندے نہیں ہم نا. ہاں کھانے کی ہو صاحب پتے چھوٹے نا کولے ہاں چھوٹی ٹینٹ اکثر ان اے والی منہ وچ رہندے وچ ہوندیاں نے والی چھوٹیاں. کٹ لو نا چھوٹیاں اور کٹ لے استاد کیڑی اے جویں ہن کٹے نا اے کٹ ہی اندے نال دیاں. بس او بکریاں ویندیاں پیاں بس کرو. چلو بس چلو مہربانی ساجی.